ذرا جا کے تھوڑی دیر سارے بزرگ مینوں سناؤ چا اچھی آواز نال میں دعا کرساں تے حدیث بھی سنے نا ایک واری زبان دے تالے کھول کے سناؤ چا الحمدللہ حدیث سنو پہلے ہی قرآن پاک دا حوالہ بھی والوزن یومئذ الحق سورت نا سورت الاعراف اے میرے سامنے 8واں 12 کھلا ہے عدد نمبر بھی 8 سپارہ بھی 8 آیت بھی 8 سورت الاعراف فرمایا وزن یومئذ الحق قیامت دے میدان دے اندر ترازو لگنا ہے ایک پلڑے دے اندر انسان دے گناہ ہونے نا تے دوئے پلڑے دے اندر نیکیاں تولیاں منجنیاں نا رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جیرے بندے دی نیکیاں والا پلڑا خالی ہویا الحمدللہ تملأ المیزان ایک الحمدللہ والا کلمہ آکے انسان دی نیکیاں والے خالی پلڑے نو بھر چھڑے سی